محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ مشکل کشا آگے پروان مشکل کشا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لہو قلم تیرے ہیں۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ یغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ حضرات، میں کچھ گزارشات پیش کرنی چاہتا ہوں۔ اس سے پہلے ہم تمام علماء اکرام کا شکر ادا کرتے ہیں اور تہ دل سے مشکور ہیں جنہوں نے ہماری اس کانفرنس کو رونق بخشی، اور ان لوگوں کا بھی ہم شکر ادا کرتے ہیں جن لوگوں نے اس میں بڑھ چڑھ کر حصہ لیا، تعاون کیا، انتظام کیا، ساتھ دیا اور تشریف لائے، اور بالخصوص منڈے کی بیریاں سے حضرت مولانا محمد صدیق صاحب باجوہ اور رٹا جتھول تھے محمد اسلم صاحب یزدانی، اور دوسرے علماء اکرام جو تشریف لائے، اور یہ گاڑی پوری بس بھر کے لے کے آئے ہیں منڈے کی بیریاں والے، اور سرائے شاہ فتح وہ بھی ہماری کانفرنس ہے، اس میں بھی انشاءاللہ سب نے جانا ہے اور ہر صورت جانا ہے۔ اور منڈے کی بیریاں یہ تو بالکل ہی ہماری کانفرنس ہے، یہ ہم سمجھتے ہیں یہ گلہ والے کی ہے، یہ ہمارا مشرقی محلہ ہے، وہ منڈے کی بیریاں مغربی محلہ ہے، اور اس میں ہم ہر صورت جائیں گے کیونکہ وہ سب سے پہلے 47ویں کانفرنس ہے اور یہ 37ویں کانفرنس ہے، اور اس کا حق بھی زیادہ ہے۔ یہ ہمارے بڑے بھائی بھی ہیں اور یہ ہمارے ساتھ بڑھ چڑھ کے تعاون کرتے ہیں۔ انشاءاللہ ہاتھ کھڑا کریں کہ سب جائیں گے، بچے بھی جائیں گے، کوئی بھی نہ رہے، سارے جا کے رونق بخشیں، کیونکہ یہ تمام گاؤں کے لوگ جتنے ہیں یہ آتے ہیں ہماری کانفرنس کو رونق بخشتے ہیں، اور یہ 37ویں اہل حدیث کانفرنس ہے۔ اللہ کے فضل و کرم سے آپ مبارک کے مستحق ہیں، یہ کامیاب ترین کانفرنس ہے۔ بڑے بڑے علماء اکرام تشریف لائے، محقر، محدث، فلاسفر، محقق اور مجدد قسم کے عالم تھے جو خطاب فرما گئے۔ اب آپ کے سامنے شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب جلوہ افروز ہیں۔ چند لمحوں کے بعد یہ آپ کی تھکان بھی ختم ہو جائے گی، یہ سستی بھی ختم ہو جائے گی انشاءاللہ العزیز، اور یہ خاموشی بھی ٹوٹ جائے گی۔ آپ چہچہائیں گے، لہلہائیں گے، کتاب و سنت کے موتی بکھیریں گے، ایسے ہوگی جیسے اللہ کی قرآن اور حدیث کی بارش ہو رہی ہے۔ اور میں یہ گزارش کرنا چاہتا ہوں جتنے بھی علماء اکرام ہمارے تشریف لے گئے، مسلک کے لیے کام کیا، اللہ کے دین کے لیے، اللہ ان کو جوار رحمت میں بخشے، اور جنہوں نے تعاون کیا ان کا بھی ہم شکر ادا کرتے ہیں۔ اور اس کے بعد جو سب سے بات اہم ہے، جیسا کہ ڈاکٹر صاحب بھی فرما رہے تھے، بات یہ ہے توہین رسالت اور ختم نبوت، یہ وہ مسئلے ہیں جن کو کوئی بھی چھیڑے گا رب کعبہ کی قسم وہ کامیاب نہیں ہو سکتا۔ ایک بندہ، یہ نہیں میں کہتا کہ نماز نہیں پڑھنی چاہیے یا روزہ نہیں رکھنا چاہیے، لیکن یہ ایک بات میں بڑے غور سے اور بڑے تجسس اور بڑے فخر سے یہ کہہ سکتا ہوں کہ کوئی نماز پڑھتا ہے نہیں پڑھتا، روزہ رکھتا ہے نہیں رکھتا، قرآن پڑھتا ہے نہیں پڑھتا، حج کرتا ہے نہیں کرتا، رب کعبہ کی قسم کھا کر یہ میں بات کہتا ہوں، جب توہین رسالت آئے گی، ختم نبوت آئے گی، تو تمام لوگ مر مٹنے کے لیے تیار ہو جائیں گی، خواہ اس کے لیے انہیں آگ کے سمندر عبور کرنے پڑے، یا انہیں آگ کے سمندروں میں چھلانگیں بھی لگانی پڑی، اپنے بچے بھی قربان کرنے پڑے، اپنا وطن بھی چھوڑنا پڑا، اپنی جان کو بھی سولیوں پہ لٹکانا پڑ گیا، تو وہ کبھی لحاظ نہیں کریں گے۔ ایک نہیں لاکھوں علم دین غازی پیدا ہو جائیں گے، ایسا سمندر آئے گا جو بدلنے والے، ترمیم کرنے والے، سیکشن کو چینج کرنے والے وہ نہیں رہیں گے، اور یہ اس بات سے نہیں ٹلیں گے۔ کیوں؟ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ جو اس امر میں خطا پائے گا، بتاؤ وہ ظالم دیوانہ کہاں جائے گا؟
نہیں محبت مصطفیٰ سے جسے نہ رحمت نہ بخشش خدا کی اسے، جو اس عمر میں خطا پائے گا۔ یہ وہ مسئلہ ہے جس کو چھیڑنے والا صفحہ ہستی سے مٹ جائے گا، یہ مسئلہ تبدیل نہیں ہوگا۔ تو ہم کہتے ہیں نہ ختم نبوت میں ترمیم کی جائے، نہ شان رسالت میں ترمیم کی جائے، اور اس کے بعد ہم اور بھی کچھ گزارشات ہیں کہ یہ تو نظر آتا ہے یو این اے کو کہ فلاں جگہ پہ اقلیتوں کے حقوق پامال ہو رہے ہیں۔ یہ کبھی نہیں کسی نے دیکھا کہ کشمیر میں جو قتل و غارت ہو رہی ہے، پہلے یو این او نے یہ پاس کیا تھا کہ اقوام متحدہ کی قراردادوں کے مطابق رائے شماری ہوگی، آج کوئی نہیں کہتا کہ ہوگی۔ مسلمانوں کو گاجر مولی کی طرح کاٹا جا رہا ہے۔ آپ اوگریاں دیکھیں، برما کو دیکھیں، مسلمانوں کو جلایا جا رہا ہے، ڈھونڈ ڈھونڈ کے مارا جا رہا ہے، کوئی بول نہیں رہا، کسی کو درد نہیں آ رہا، کسی کو دکھائی نہیں دے رہا، کسی کو چیخیں سنائی نہیں دیتی۔ کہاں گئے ہیں؟ اور او آئی سی کہاں ہے جو آرگنائزیشن آف اسلامک کانفرنس ہے، وہ کہاں گئی ہے؟ اس کا کام ہے کہ یو این او میں آواز پہنچائے کہ اقلیتوں کے سب کے حقوق کی پاسداری ہو، اس میں مسلم ہو، اس میں کرسچن ہو، اس میں ہندو ہو، اس میں سکھ ہوں، پادری ہوں، عیسائی ہوں، کوئی بھی ہوں، جہاں بھی ہوں پوری دنیا میں ان کے حقوق کی پاسداری کی جائے۔ ہم اس چیز کی آواز بلند کرتے ہیں اور قرارداد پاس کرتے ہیں کہ مسلمانوں کے حقوق کی پاسداری بھی ہو، اقلیتوں کے حقوق کی پاسداری بھی ہو، اور شان رسالت میں ترمیم نہ کی جائے، ختم نبوت میں ترمیم نہ کی جائے۔ اور اس کے بعد اب آپ کے سامنے بلا تاخیر تشریف لاتے ہیں حضرت العلام واضح خوشی لہان شیر پنجاب خطیب ہرد العزیز حضرت مولانا منظور صاحب آپ گجرانوالہ۔ نعرہ تکبیر، السلام علیکم۔ نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث حضرت مولانا قاری منظور احمد صاحب۔ نعرہ تکبیر، مسلک حق مسلک اہل حدیث۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ تھوڑا جا کٹ کر دیو، تھوڑا جا کٹا دیو۔ سامعین محترم، بہت زیادہ خوشی محسوس کر رہے ہیں۔ گلانوالہ دے اندر بڑی دیر دے بعد اللہ تعالیٰ نے حاضری دا موقع عطا فرمایا ہے۔ علماء کرام خطابات فرما چکے نے۔ میرے انتہائی محترم المقام حضرت مولانا محمد صدیق باجوہ صاحب حفظہ اللہ تعالی تشریف فرمانے، اور برادرم عزیزم مکرم محترم بلال صدیق باجوہ صاحب دا آرڈر سی مینوں فرمان لگے کہ 11 اکتوبر نو تو کیڑی جگہ تے ہونا ہے۔ تو میں عرض کی تھی، میں جی ضلع قصور دے اندر کٹار مل ایک جگہ ہے، کٹار مل جلسہ ہے، وقاص ڈوگر صاحب نے جلسہ رکھے ہے، میں اتھے ہونا ہے۔ فرمان لگے اتھے جانا ہے، میں کہا جی نہیں جانا، میرے تے ضلع قصور ایک پابندی ہے، تو میں 11 تاریخ نو آرام ہی کرانگا۔ فرمان لگے نہیں، تساں گھلاں والے آنا ہے۔ میں الحمدللہ خوشی محسوس کر رہے ہیں تھے آ کے میری جگہ تے مولانا عبدالباسط صاحب شیخ پوری اتھے جناب انہوں نے بلائے خالی جگہ پور کرنے واسطے، اور میں پور ہوئی جگہ نو اوورلوڈ کرنے واسطے آئے۔ اینے علماء کرام حسن پھر بھی میرے بھائی جان دا میری جند جان دا آرڈر سی، تو میں اللہ دے فضل و کرم دے نال تہاڈی خدمت دے اندر حاضر ہو گیا۔
बावजूद इस बात दे कि कल भी बुखार सी, परसों भी बुखार सी, मगर मैं सारे प्रोग्रामां दे अंदर हाज़री दी है। मेरे अजीज़ों और भाइयों, अल्लाह अहकमुल हाकिमीन दा सानू शुक्रिया अदा करना चाहिए कि साड़ी दोस्ती रब रहमान दे नाल है, साडा प्यार नबी सुल्तान अलैहिस्सलाम दी ज़ात पाक दे नाल है, साड़ी मुहब्बत सहाबा इकराम दे नाल है, साडा प्यार शुहदाए इज़ाम दे नाल है, साड़ी मुहब्बत औलियाए किराम दे नाल है। और डॉक्टर तनवीर साहब साडे बरादर अजीज, साडे वीर कैसी प्यारी बात कर रहे सन नबी अलैहिस्सलाम दी इज्जत और वकार दे बारे। मेरे दोस्तों, आप दे बारे हक बनदा है हर मुसलमान तन मन धन कुर्बान करे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ाते ग्रामी तो। और मैं डॉक्टर साहब दी तकरीर दी तईद दे अंदर, उलमाए किराम दे खिताबात दी तईद दे अंदर ए बात गिल्लांवाला दे भी कहना चाहना, वो हुस्न जिस पे नाज है वो हुस्ने रसूल है। वेखो ना, इनू कटाओ, थोड़े जे बेस बंद करो आवाज। वो हुस्न जिस पे नाज है वो हुस्ने रसूल है, वो हुस्न जिस पे नाज है वो हुस्ने रसूल है। ये कहकशां तो आपके कदमों की धूल है सल्लल्लाहु, ये कहकशां तो आपके कदमों की धूल है। और मेरे दोस्तों, पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते ग्रामी दी खत्मे नबूवत ते बनने वाला ए मुल्क रब दी तौहीद ते बनने वाला ए मुल्क पाकिस्तान जेड़ा है, इस मुल्क पे अल्लाह का करम हो के रहेगा, इस मुल्क पे अल्लाह का करम हो के रहेगा। ये दैर किसी रोज हरम हो के रहेगा इंशाअल्लाह। कुर्सियां ते बह के बोलना बड़ा औखा है, पर आखो इंशाअल्लाह। मेरे अजीजों और भाइयों, सानू अल्लाह का शुक्रिया अदा करना चाहिए। अल्हम्दुलिल्लाह, साड़ी मुहब्बत मक्कातुल मुकर्रमा दे नाल, साडा प्यार मदीनातुल मुनव्वरा दे नाल। और मैं इत्थे एक बात होर भी तुहाडे गोश गुजार करा, पाक पैगंबर अलैहिस्सलाम दे सहाबा दा असी एहतराम करने आ, आप अलैहिस्सलाम दे अहले बैत दा असी एहतराम करने आ, पाक पैगंबर अलैहिस्सलाम दे नवासियां दा असी एहतराम करने आ। इत्थे ही बस नहीं, जिदी जिदी निस्बत नबी अलैहिस्सलाम वाले असी ओदा एहतराम करने आ, बल्कि सुनो, पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी जमात दा सिर्फ असी एहतराम नहीं करते कि सिर्फ आप दी जमात दा ही एहतराम करिए, जमात दा एहतराम करने आ, आप दी जात दा एहतराम करने आ, आप दी बात दा एहतराम करने आ। काबा दे रब दी कसम है, जिस खाक ने मदीने वाले मुस्तफा अलैहिस्सलाम दे कदम पाक चुम लेने, असी उस खाक पाक दा भी एहतराम करने। और मेरे अजीजों और भाइयों, इस दे अंदर ही साडा मकाम है, इस दे अंदर ही साडी इज्जत है, इहदे अंदर ही साडी बहार है, इहदे अंदर ही साडा वकार है, इहदे अंदर ही साडी मोहब्बत है, इहदे अंदर ही साडा प्यार है। और इहदी वजह तो ही साडा बेड़ा, बोलो बोलो, इस वजह तो साडा बेड़ा, इस वजह तो साडा बेड़ा क़यामत नूं पार होएगा। अज अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह, जेड़ा सच्ची बात करे उसका साथ दियो, जेड़ा अच्छी बात करे उसका तावन करो, जेड़ा हकीकत बयान करे उहदे नाल मोहब्बत करो। और जेड़ा बंदा मेरे दोस्तों इस गए गुजरे दौर दे अंदर दीन दी रोशनी वाल तुहानू बुलांदा है, उहदे वास्ते दुआ करो और उहदे नाल वफा करो। डॉक्टर साहब ने खत्म नबूवत के 12 में एक बात की है और मुझे अलामा शहीद के वो अल्फाज याद आ गए कि अहले हदीसों, खत्म नबूवत के सही मानों में अगर रखवाले हो तो तुम हो। तुमने जाहिरी नबूवत का दावा करने वालों को टोका है
اور باطنی نبوت کا دعویٰ کرنے والوں کو روکا ہے۔ اور اہل حدیثوں، تم ہو جن کا یہ عقیدہ ہے کہ جو بات کائنات کے رب نے امام کائنات کے لیے کہہ دی ہے وہ کسی اور کے لیے ہو سکتی ہی نہیں ہے، صرف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شخصیت، ایسی پیاری شخصیت، سارے پیغمبر سارے نبی بڑی عزت والے، بڑے وقار والے، بڑے شان والے، بڑے مرتبے والے، پر سارے نالوں آلہ، سارے نالوں نرالا، صدقے جاواں سونا کالی کملی والا، آنکھوں مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور میں گلہ والا دے نوجوانہ دا جذبہ دیکھ رہے ہیں، سامعین کرام دی محبت ویکھ رہے ہیں، اتنا وقت گزر جان دے باوجود پروانے اس طرح بیٹھے نے۔ حالہ میرا یقین ہے ٹائم 12 دے قریب ہو گیا، 12 تو کوئی 2 منٹ شاید اتے ہی چلا گیا ہوئے، مگر میرے دوستوں انج لوگ بیٹھے نے کہ جی میں اجے 8:07 ہوئے۔ کیا تو اٹھی موت، کیا تو اٹھا پیار ہے، اس طرح بیٹھے نے کہ جی میں 8:07 ہوئے نے۔ میں سمجھنا یہ صدیق کی صداقت کا ثمر ہے، فاروق اعظم کی عدالت کا ثمر ہے، یہ عثمان غنی کی سخاوت کا ثمر ہے، یہ جناب علی المرتضیٰ کی شجاعت کا ثمر ہے، یہ حضرت بلال کی اذان کا ثمر ہے، یہ مدینے والے مصطفیٰ علیہ السلام کے اسلام کا ثمر ہے، یہ اللہ کے قرآن کا ثمر ہے، یہ مدینے والے کی حدیث کا ثمر ہے، یہ اللہ کی توحید کا ثمر ہے، یہ مکہ المکرمہ کی محبت کا ثمر ہے، یہ مدینہ المنورہ کے پیار کا ثمر ہے۔ میں قربان جاؤں، یہ مدینے والے کی ذات کی محبت ہے، یہ بدر منیر کی اطاعت کی محبت ہے، یہ محمد عربی کی تعلیم کی محبت ہے، یہ مدینے والے کے دین کی محبت ہے، اور سنو یہ بدر منیر علیہ السلام کے نام کی محبت ہے، یہ امام کائنات کے اسلام کی محبت ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مرزا غلام احمد قادیانی کہنے لگا میں نبی ہاں، میں کہا تو کہیں نہ میں نبی ہاں سی تے تینوں بندے دا پتر منن لئی تیار نہیں۔ مرزے کیتا نبوت دا جھوٹا دعویٰ، مرزے کیتا نبوت دا جھوٹا دعویٰ، کی فرق اسلام نو پہ گیا ہے، جے کر گالڑ کھجور تے چڑھ جاوے کیڑا درخت نو پوٹ کے لے گیا ہے۔ مرزے کیتا نبوت دا جھوٹا دعویٰ، کی فرق اسلام نو پہ گیا ہے، جے کر گالڑ کھجور تے چڑھ جاوے کیڑا درخت نو پٹ کے لے گیا ہے۔ مرزے نہیں قرآن حدیث منی کیڑا پہاڑ ساڑے تے ٹہ گیا ہے، جے کر کتا کپائی چو لنگ جاوے کیڑی رضائی بنا کے لے گیا ہے۔ اور اسی علامہ دی للکار بن کے، یزدانی دی یلغار بن کے، کریا کریا بستی بستی کوچا کوچا شہر شہر نگر نگر فجر ظہر عصر مغرب عشاء، سردی ہوئے گرمی ہوئے سختی ہوئے نرمی ہوئے، ساڑا جلسہ چوک یا چرستے دے اندر ہوئے، مسجد یا مدرسے دے اندر ہوئے، پنڈال اندر ہوئے، یا کسی حال دے اندر ہوئے، یا کسی میدان دے اندر ہوئے، اسی انشاءاللہ توحید دے پرچم لہرا کے چھڑاں گے اور سنت دے جھنڈے لہرا کے چھڑاں گے انشاءاللہ۔ سارے کہو مل کے انشاءاللہ، جتنی تعداد چاہے وہ دے مطابق انشاءاللہ کہو، اجے انی آواز نہیں آ رہی۔ انشاءاللہ انشاءاللہ ہو تھے کیا کرو جی تھے انشاءاللہ کہن دی ضرورت ہوئے۔ وہ نہ ہو ایک بندہ وڈی عید آگئی تو بکرا لین جا رہا تھی، مولوی ری کہیں نے کدھر چلے ہیں؟ مولوی جی بکرا لین چلے ہیں، اور انشاءاللہ آخ کہیں جی پیسے کول نے مولوی جی انہیں دے کوئی انشاءاللہ علی گل ہے، مولوی جی پیسے جیب بیچنے تسی انشاءاللہ کہن دے ہو۔ وہ جناب وجہ مولانا صاحب وہ تھی سن ادھروں منڈی لو پرت کے لگائے، پولا جیا منہ ٹھلا جیا منہ کیتا، مولوی صاحب کہتے ہیں بکرا کی تھی کل ہی منہ چکی ہے انہیں، آنا جی انشاءاللہ وہ پیسے نکل گئے۔
او جی انشاءاللہ پیسے نکل گئے، او انشاءاللہ پیسے ہونا کیا ہون انشاءاللہ دا کی فائدہ، پھر کبھی انشاءاللہ پیسے نکل گئے نے، انشاءاللہ ہون ابے نے لتر مارنے نے، انشاءاللہ ہون اماں جتیاں مارے گی، ہون انشاءاللہ پپو دی امی بھی کوئی نہ کوئی ضرور کرے گی، وہ بھی انجاکے گی، وہ بھی یہ کرے گی وہ کرے گی، انشاءاللہ جیتے کہن دی ضرورت ہے، انشاءاللہ آکھیا کرو، انشاءاللہ اللہ کے فضل و کرم سے وہ وقت آنے والا ہے کہ کائنات میں مدینے والے کا پرچم لہرانے والا ہے، کہو انشاءاللہ، اچھی آواز نہ کہو انشاءاللہ۔ ساری کائنات دے سردار احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ختم نبوت دی بات علماء کرام نے کی تھی ہے۔ میرے تو پہلا جڑے بزرگ سن انہوں نے کی نام نہیں آج جڑے بزرگ سفید داڑھی ہے قاضی محمد صدیق صاحب حفظہ اللہ تعالی بھوڑے وارے جوانا نڑو گل اگے ٹپا دی تھی ہے، وڈے وڈے جوان ایتھوں تک گل نہیں کر سکتے جتھوں تک ماشاءاللہ انہوں نے بات کی تھی جذبے دے نال ولولے دے نال۔ مینوں حدیث پاک یاد آئی، یا ایھا الناس ان ربکم واحد وَأَبَاكُمْ وَاحِدْ وَدِينَكُمْ وَاحِدْ وَنَبِيَّكُمْ وَاحِدْ لَا نَبِيَّ بَعْدِي وَأَنَا خَاتَمُ النَّبِيِّينَ۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے لوگو تہاڈا رب ایک کے، جیڑا کہندا کہ رب ساڈا ایک کے، سارے بولو ساڈا رب قسمیں گونج پا دیو، ستا ہویا پنڈ جگا دیو، ساڈا رب ایک کے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو یا ایھا الناس، اے لوگو ان ربکم واحد، تہاڈا رب ایک کے، وَأَبَاكُمْ واحد، تہاڈا باپ ایک کے، وَدِينَكُمْ واحد، تہاڈا دین ایک کے، وَنَبِيَّكُمْ واحد، تہاڈا نبی ایک کے، لا نبی بعدی وَأَنَا خَاتَمُ النَّبِيِّينَ، میرے بعد کوئی نبی نہیں آنا، میں آخری نبی ہوں۔ سبحان اللہ۔ اے ترمیمہ شرمیمہ دی کوئی ضرورت نہیں، مولویوں اپنا علم لے جو اپنی بیبے کول، اپنی فہم و فراست لے جو اپنی نانی کول، اپنا شعور لے جو اپنی دادی کول، اپنا فہم و فراست اپنا شعور لے جو اپنے دفتر دے اندر، اپنی عقل تے شعور لے جو اپنے شہر دے اندر، اپنی عقل تے اپنا شعور تے اپنیاں اے کوڑوں سوچاں تے گویڑ لے جو اپنے مکان دے اندر، اپنی دکان دے اندر۔ مجھے کعبہ کے رب کی قسم ہے یہاں کسی کی دکان نہیں چلے گی، اس جہان میں چلے گا تو میرے محمد کا نام چلے گا۔ نعرہ تکبیر، ختم نبوت، ختم نبوت، مولانا منظور احمد صاحب۔ وہ جیڑا گل کرے اسی مرزے دا توا لانے ہاں، وہ ادھر سانوں بڑیاں گلاں ہوندیاں، ایتھے کوئی حاکم ہوئے یا کوئی وزیر ہوئے یا کوئی مشیر ہوئے یا کوئی امیر ہوئے یا کوئی غریب ہوئے، جیڑا بھی گل کرے خدا دی قسمیں تکلیف ہوندی ہے۔ مدینے والے دے بارے سونی گل کرو تواڈے بارے لوگ دعاواں کرن، جیڑا پاک پیغمبر علیہ السلام دے بارے رائی دے دانے برابر بھی اپنی عقل تو کم لے، عقل نو تے دخل ہی کو نہیں، جتھے رب دا قرآن سارا تعریفاں پیا کردا ہے، سارا جہان سونے دیاں تعریفاں پیا کردا ہے، آسمان سونے دیاں تعریفاں پیا کردا ہے، میں صدقے جاواں رب رحمان سونے دیاں تعریفاں پیا کردا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، الم نشرح لک صدرک، اچھی بولو، چھوٹیاں مشیناں بول دیاں نے، وڈیاں مشیناں بولو، سارے مل کے کہو سبحان اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک
الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. اللہ کریم نے فرمایا سونیا میں تہاڈا ذکر بلند کر دیتا ہے. کجا لن ترانی، کجا شان اسرا، کجا دست ایمن، کجا نور ادنا، کجا طور سینا، کجا فلک اعلیٰ، کجا سیر احمد، کجا سیر موسیٰ. یہاں چرخ نیلی ہے دریا نہیں ہے. عطا میں سخا میں نعم میں کرم میں، گلستہ میں صحرا میں جنت میں یم میں، کلیسا میں آتش کدا میں حرم میں، زمین پہ فلک پہ عرب میں عجم میں، کہاں آپ کا بول بالا نہیں ہے. اوہ تھاں تھاں ہی نہیں جتھے ساڑھے پیر دا نا نہیں. سبحان اللہ. نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، ختم نبوت، ختم نبوت، شیر پنجاب مولانا منظور احمد صاحب. میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ کریم نے اتنا شان اور اتنا مقام عطا فرمایا. اللہ والا بڑی پیاری بات کردا ہے. 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی. ہر لفظ لفظ، ہر لفظ لفظ، ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی. 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی. میرا پیر جدوں میرا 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 پیر جدوں وی بولے توحید دے موتی رولے. ادوں گل سوہنا سی کردا جدوں ہوندا سی حکم الہی. 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی. میرے پیر دی شان میرے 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 پیر دی شان نیاری بے داغ ہے زندگی ساری. سونے اللہ دی خاطر گزاری نیڑے اون نہیں دتی برائی. 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی. میرے پیر دے یار میرے پیر دے یار میرے پیر دے یار نیارے او جنتی ہے سن سارے. میرے پیر دے یار نیارے او جنتی ہے سن سارے. جویں چمکن اسمانی تارے اللہ دے رہے خود گواہی. 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی. سارے مل کے پیار نال پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. جیدہ نام لیا سینے ٹھنڈ پہ جائے تے اونٹھاں دے اتے جویں کھنڈ پہ جائے. مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڈا پیر. ایڈے سونے مصطفیٰ علیہ السلام جاؤ ساری دنیا دا چکر لگاؤ اے ہو دیا پیر کوئی لب کے لے آؤ. ساڈا پیر سونا تے سب تو نیارا جیدہ نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وآلہ وسلم. جڑے آ بیٹھے نیوں لا بیٹھے سارے جگ نو پھل پھلا بیٹھے. چھری پھیر محبتاں ساریاں تے کملی والے تو ہو فدا بیٹھے. چھڑ حبش ولایت تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے. انہاں لینا کی اور خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے. سارے مل کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. اور ختم نبوت دی محبت کوئی حصہ پائے او چاہے ڈاکٹر تنویر ہوئے ساڑی جند جانے او چاہے شیخ رشید ہوئے ساڑے واسطے اس دے نال محبت کرنا ضروری ہے جیڑا ختم نبوت دی بات کرے. اور جڑا وچ ترمیمہ لبدا پھرے او پاویں جیڈیاں وڈیاں ڈگریاں والا ہوئے چوڑ چولاٹ پلے درجے دی کھچ. اس واسطے
اہل حدیث مر سکتا ہے مٹ سکتا ہے نبی علیہ السلام دے خلاف نہ بات کر سکتا ہے نہ سن سکتا ہے اور اگلی گل سنو جیڑا آپ علیہ السلام دے بارے غلط قسم دا قدم اٹھائے گا چھوڑے لا دیاں گے موچھے پا دیاں گے نانی یاد کرا دیاں گے چٹے دن تارے وخا دیاں گے سر من دیاں گے گٹر تن دیاں گے سرکار دا نام بھی چمکدا رہے گا ختم نبوت بھی چمکدی رہے گی انشاءاللہ سارے مل کے کہو انشاءاللہ اچھی کہو جڑے ختم نبوت دے پروانے نے وہ چکنے ہو جو جڑے جتیاں چکن آئے نے وہ انے ہو جو ہون تسی بولنا ہے ایویں نہیں تسی بولے آ کرو توجہ فرمانا جڑی بات تواڈے کو ہوش گزار کرنا چاہنا میرے دوستو دھیان کریں ذرا شہید جڑا شہید ہو جائے وہ دا کتنا بڑا اعزاز کتنا بڑا شان اور کتنا بڑا مقام ہے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ مالک کائنات نے فرمایا جڑے لوگ میرے رستے شہید کر دیتے جان چاہے وہ ختم نبوت دے معاملے وچ شہید کیتا جائے چاہے وہ پاکستان دے استحکام دے سلسلے دے میں شہید ہو جائے چاہے عظمت اسلام دے سلسلے میں شہید ہو جائے چاہے عظمت والدین دا دفاع کر دیا ہویا شہید ہو جائے چاہے وہ بدر منیر علیہ السلام دے صحابہ دی عظمت واسطے شہید ہو جائے چاہے علماء دے تقدس واسطے شہید ہو جائے چاہے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی دی اطاعت فرما برداری آپ دی حدیث پاک سنت پاک دا دفاع سنت پاک دے نال وفا کر دیا ہویا شہید ہو جائے اللہ نے شہید دا دنیا وچ نام ہی روشن کر دیتا ہے کہو مل کے سبحان اللہ فرمایا جڑا میرے رستے شہید ہو جائے فرمایا دے بارے مردہ ہونا تے درکنار مردہ ہون دا تصور بھی نہ کرنا گمان بھی نہ کرنا وہ زندہ ہے انہوں رزق دیتا جاندہ ہے اسی رزق دینے آ اِنْدَ رَبِّهِمْ يُرْزَقُونَ جدا ترجمہ میں دساں گلہ والا دے دوستو میرے انتہائی محترم المقام قابل عزت قابل احترام چودھری محمد حسین صاحب حفظہ اللہ تعالی دے گاؤں وچ رہن والے ہو میرے دوستاں بزرگاں عزیزاں دے گاؤں وچ رہن والے ہو قاری القرآن مبلغ اسلام حضرت مولانا قاری عبداللطیف صاحب رحمت اللہ علیہ اللہ انہوں نے کروٹ جنت دے اللہ قاری رفیق صاحب دی قبر نو روشن کرے اچھی آمین کہو اونا دے گھاؤں دے اندر میں اے بات کرن لگا میرے دوستو جھیڑا رب دے قرآن نال وفا کریں اسی وفا کرانگے جو پاک پیغمبر علیہ السلام دی حدیث دا حیاء کریں اسی حیاء کرانگے جو نبی علیہ السلام دے دین دا پروانہ ہے اسی او دے پروانے ہیں جو پاک پیغمبر علیہ السلام دے یاران دا حبدار ہے اسی انشاءاللہ الرحمن او دے حبداراں اس واسطے جنہ نال رحمان پیار کردہ ہے اسی اونا نال بھی پیار کرنے آ تے جڑے رحمان نال پیار کر دینے اسی اونا نال بھی پیار کرنے آ الحمدللہ گلہ نہ کوئی وزن نہیں رہ گیا کہ لوکاں نے عجیب جائے کام بڑھا لے پتہ کیڑے اوہ جی او مجنو سی نا مجنو تے او جی لیلا کردہ رہندہ ہی تے مجنو دے ابے نے آکھیا بندے دا پتر بانو میں مار لترنا تیرے کنہ جو توں کڑ چھڑنا بندے دا پتر بان جا کیڑا تو تماشا لائے ہے لیلا کردہ پھر تینوں اور بندے آڑا کام ہی کو نہیں اسے کہ ابا مار لے پر اس گل تو نہ ڈاک لو ابا مار لے اس گل تو نہ ڈاک اسے انہوں ابا نال لے گیا مکے حج کرن اسے کہ میں اتھے جا کے رب دا ترلا مارنا انہاں مجنو دا ابا دعا کرنا پہ یا اللہ انہیں کہا ہاتھ چوکوئے چوڑا تم ہی نال آمین آخ وہ منڈے نو بھی ہاتھ چکا لے اسے کہا میں دعا کرنا تو آمین آخ یا اللہ مجنو دے دلی جو لیلا دی محبت کٹ دے تو مجنو پتہ کیا کہ یا اللہ میرے ابے دی یہ نام منی یا اللہ
मेरा अब्बा एवें टाइम जाया पिया कर दई, ऐ गल ना मन्नी। होया लैला मजनू सस्सी पुन्नू हीर रांझा उर्लम परलम लटरम पटरम, ये सारियां चीज़ां कित्थों आ गईयां, किवें तुसां अपना लईयां, लोकां ने किस तरह दा रंग इन्हां चीज़ां नूं दे दिता है। खुदा दी कसमें जेड़ी तासीर रब ने कुरान च रखी है किसे शै च नहीं, जेड़ी लज्जत नबी अलैहिस्सलाम दी जुबान च रखी है होर किसे शै च नहीं। आखो हाँ सारे मिल के सल्लल्लाहु अलैहि वसल्लम। जिदी किस्मत विच कुरान ते हदीस हो गई, बख्शे रब ने गुनाह समझो ईद हो गई। मेरा नबी लोगों सारे जग दा इमाम है, सारा ही जहान उस सोने दा गुलाम है। कायनात लोगों जिस दी मुरीद हो गई, बख्शे रब ने गुनाह समझो ईद हो गई। फिर मिलके प्यार नाल पढ़ लो सल्लल्लाहु अलैहि वसल्लम। तुसी किड्डियां नसीबां वाले हो, असी दरूदे पाक पढ़ने आ अलहमदुलिल्लाह। सारे पढ़ो दरूद रसूल उते, रब विच कुरान फरमा दिता। उन्होंने पता सी कईयां ने नहीं पढ़ना, ताइयों विच नमाज दे पा दिता। आप पढ़े फरिश्ते भी पढ़न, सारे सानू पढ़न दा हुक्म फरमा दिता। अहले हदीसों सारे खुश हो जाओ, सानू सोने दा मुरीद बना दिता। कसमें असी दरूदे पाक पढ़ने आ, मैनू तो समझ नहीं आती कई बेली आ दरूदे पाक जी, आ दरूद नवा निकलिया जी। ये ना बुखारी शरीफ है, ना मुस्लिम शरीफ है, ना तिरमिजी शरीफ है, ना अबू दाऊद शरीफ है, ना निसाई शरीफ है, ना इब्ने माजा शरीफ है, ना कुरान शरीफ है, ना हदीस शरीफ है, ना मक्का शरीफ है, ना मदीना शरीफ है, ए मौलाना शरीफ है। दरूदे पाक पे कर फिर साढ़े ते गल्लां ये दरूद नहीं पढ़ते, मर गया मरदूद, ना फातिहा ना दरूद, तुहाडा खाना खराब हो जाए। उल्टियां गल्लां सानू कर दो, इस वास्ते असी दावत देने खुद पढ़ के वेख बुखारी, तेरी टेंशन मुक जाए सारी। सुनावा मेरे वारी मर गए हो, बोल दे क्यों नहीं? हाँ सुनाओ, वो सुनावा ओ भाई, फिर मैं कह दूं। हजरात मेरी बात नोट करो, अब मैं कहने लगा हूं। खुद पढ़ के वेख बुखारी, तेरी टेंशन मुक जाए सारी। मुस्लिम दा कार मुताला, तकलीद दा टुट जाए ताला। अबू दाऊद हक समझावे, अखां तो पटियां लावे। तिरमिज़ी दियां पढ़ हदीसां, कर ज़ेन दियां तकदीसां। तू पढ़ ले सुनन निसाई, गल छुपी न रह जाए काई। फिर पढ़ तू इब्ने माजा, सीधे रस्ते ते आ जा। फिर पढ़ तू अल मुअत्ता, बन जा तू वहाबी पक्का। फिर पढ़ ले मुस्नद अहमद, होवेगी रब दी रहमत। सुभान। आ जाओ कुरान वल, आ जाओ पाक पैगंबर अलैहिस्सलाम दे फरमान वल। कसमें नवे नवे मसले बना ले मौलवियां ने। इत्थे बहिंदे ने ना मौलवी, एतकाफ किसी बंदे ने एतकाफ करना होए, हाँ भाई तू मुंह नहीं विखाना, किसी नू मुंह नहीं विखाना। ये चाचा इदरीस है कि बाजी सकीना में जेड़ी किसी नू मुंह ही ना विखाए। तुसी मेरा मतलब है एतकाफ बांधे फिरदे हो लोकां नू, जी मुंह नहीं विखाना, वुजू करन भी जाना है। ला भाई दाऊद इलियास इसहाक इब्राहिम, ला भाई शफीक रफीक इदरीस, वुजू करन भी जाना है। ते तुसां किते ओले ते वुजू करके ना तुहाडा मुंह कोई ना वेखे। एतकाफ दे दौरान कोलों मसले बनाए। मैं कहा इन्होंने जदों बुलाओ तो जाके आख्या करो इंज घुंड चुक के ना चाचा चा, होर इन्होंने की आखना जे नवे नवे मसले बना दे। जेड़े कम करने वाले ने वो हुंदे नहीं इन्हां कोलों, ते जेड़े नहीं कम करने वाले वो कोलों मौलवी बनाते फिरदे। खुदा दी कसमें मैं ना पुलिस वाले अपने अफसरां तो सदके जावां। वेखो और पुलिस वाले अफसर साडे
किस तरह मुहब्बत नाल बैठे ने, प्यार नाल बैठे ने। एवें जनाब ये अपनी अपनी किस्मत हुंदी है। कई जगह ते मौलवी बड़े कौड़े, कई जज बड़े कौड़े, कई सदर ते वजीर बड़े कौड़े, कई MPA ते MNA बड़े कौड़े, कई पुलिस वाले बड़े कौड़े, कई मौलवी बड़े मिठे, पुलिस वाले अफसर बड़े मिठे। मैं एक जगह तकरीर करने गया तो मैं SHO साहब नूं कहा यार मैनू तकरीर कर लैन दे। कहने लगा टाइम खत्म हो गया है। टाइम मौलवी जी 12 बजे तक इन्हें कहा सी, टाइम खत्म हो गया। मैं चल यार तेरी मेहरबानी, तू मेरा यार है, मैं तेरा यार हाँ। मैं कहा मौलवी ते पुलिस वाले इको जिहे ने, ना ये घरों खांदे ने ना असीं घरों खांदे। वो जिले मैं गल की थी ना, SHO बड़ा मेरा यार निकलिया। इस तरह का उन्हें आखिया कसमें गल ही इहो जी कर छड्डी आ, कर तकरीर तू बिल्कुल सच्ची गल की। साडी ड्यूटी कदी किते कदी किते कदी किते, तुसी कदी किते कदी किसे जगह ते कदी किसे जगह ते। रात में फकीरिए साओ फकीरिया चक जिला उकाड़ा, राजोवाल तो अगे जिला उकाड़ा चक फकीरिया, उतो 2-3 किलोमीटर बार्डर सी, बाउंड्री लाइन 2-3 किलोमीटर सी, और इथों मेरा ख्याल है 5-7 किलोमीटर होएगी या 10 किलोमीटर होएगी। उस बार्डर तो अज इस बार्डर ते वाह रब्बा तेरी जात तो सदके। मेरे दोस्तों मैं जेड़ी बात करना चाहना, असी पाकिस्तानी हाँ और पाकिस्तान दे मुहाफिजा, इस्लाम दे मुहाफिजा। पुलिस की कदर करो, फौज का एहतराम करो, मुसलमाना का कदर करो, नौजवाना का कदर करो, इस खेप का कदर करो। ये साडे मुहाफिज ने। दुआ करो अल्लाह पाकिस्तान दी और इस्लाम दी हिफाजत फरमाए। ट्रंप ने ओ पुत्री ओ बगू गोशिया इधर वे, पिछले दिन ट्रंप ने बड़ी तड़ी लाई, हम पाकिस्तान को ऐसे कर देंगे ऐसे कि तेरी इथे भैन में आई है ना, तू इथे पाकिस्तान दे उत्ते आके तो हमला करें। शट अप बूथी बंद कर, तेरी मैं ऐसी दी तैसी कीती तुहाडी भैन दी सिरी कि तुसी इस तरह दी गल करो पाकिस्तान ते असी हमला करांगे, तुहानू असी मार मार के लितर मार मार के डांगा नानी याद करा देंगे। इंशाअल्लाह पाकिस्तान चमकदा रहेगा, इस्लाम दमकदा रहेगा, इंशाअल्लाह कुफर नेस्तो नाबूद हो के रहेगा, इस्लाम पूरी दुनिया ते गालिब आके रहेगा इंशाअल्लाह। सारे मिलके कहो हमारा इंशाअल्लाह, और सारी वेली गूंज जाए, पंडाल गूंज जाए, आखो इंशाअल्लाह। और कसमें चीफ ऑफ आर्मी स्टाफ ने बड़ी सोहनी गल की थी, ठंड पा दी। चीफ ऑफ आर्मी स्टाफ कमर जवेद बाजवा साहब ने ठंड पा दी थी गल करके। उन्हें आखा ट्रंप किसी इधर बूथी करन दी कोशिश ना करी, मदे तुहाडियां लाशां भी कोई ना चुके, तेनू पता नहीं असी काली कमली वाले दे गुलाम हां। सुभान कहो हम मिलके सल्लल्लाहु अलैहि वसल्लम। और उन्होंने फरमाया हम ईंट का जवाब पत्थर से देंगे, हम ईंट का जवाब पत्थर से देंगे। मैं फिर पता की आख्या, मैं ट्रंप बगैर बोकी दे पंप, ट्रंप बगैर बोकी दे पंप, हम ऐसे करेंगे हम ऐसे करेंगे। आ गिदड़ पैंतरे किसे होर नू मारो, असी इंशाअल्लाह रब कोलों डरन वाले हैं, असी मदीने वाले दी अतात करन वाले हैं। कहो सल्लल्लाहु अलैहि वालेहि वसल्लम। मैनू अपने उलमाए किराम दे बैठे एक गल याद आ गई। रब जी नू जुरत दे, मालक जी नू जुरत अता करदा है, मालक जी दे उत्ते राजी हुंदा है, मालक दा जिदे ते करम हो जाए, मालक दा जिदे ते फजल हो जाए, ओनू इज्जत वकार मिलदा है, शान मिलदा है। सुनो जरा, रब ताला ने फरमाया वला तकूलू लिमन युक्तलु फी सबीलिल्लाहि अमवात बल अहयाउन वलाकिन ला तशऊरून। फरमा जो मेरे रस्ते दे अंदर शहीद हो जान, उन्होंने मुर्दा मत कहो। और सुनो जरा,
रब्बे कायनात दा फैसला, रब्बे कायनात ने फरमा इन्नल्लाह अश्तरा मिनल मुमिनीन अनफुसहुम व अमवालहुम बिअन्ना लहुमुल जन्ना युकातिलून फी सबीलिल्लाह फयक्तुलून व युक्तलून वादन अलैहि हक्कन फित तौरात वल इंजील वल कुरान। जेड़े अल्लाह दी खातर जान कुर्बान करन, रब दी खातर। वेखो ना अज बदर वालियां दा तज़किरा हो रहा है, बदर वालियां दा तज़किरा हो रहा कुरान पाक वलक़द नसरकुमुल्लाह बिबदरिन व अंतुम अज़िल्ला फत्तकुल्लाह लअल्लकुम तशकुरून। तज़किरा हो रहा कम मिन फ़िअतिन कलीलतिन गलबत फ़िअतन कसीरतन बिइज़्निल्लाह वल्लाहु मअस्साबिरीन। तज़किरा हो रहा कुरान पाक दे अंदर इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मा इस्तक़ामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तख़ाफ़ू वला तहज़नू वअबशिरू बिल जन्नह। रब वाले जेड़े लोग रब वाले हो जान, मौलाना बुजुर्ग मुहय्यद अपना मुहम्मद बिन बारक अल्लाह लखवी रहमतुल्लाह अलैह वड्डे बुजुर्ग। ओए बंदे दा पुत्र बाणो के तेन डकिया भी है, इधर वेख मेरे बड़ा मेरे दोस्तों तवज्जो फरमाना, बात सुनिया जरा तवज्जो फरमाया जे मेरे दोस्तों। वड्डे बुजुर्ग लखवी खानदान दे डाची ते बह के जा रहे ने, नमाज दा टाइम हो गया, एक थां ते नमाज पढ़न लगे, डाची नू बन्निया वजू करके नमाज लगे पढ़। इधर दरबार मलंग बैठे, मलंगा दे कपड़े रंगे ते चित्तड़ नंगे ते कड्डन दड़ंगे ते लैन पंगे, एक गल भी बंदे वाली नहीं। बेदीन किस्म दे मलंग बैठे, वो कबर ते बैठे पर नाल मस्जिद सी। मौलाना फरमान लगे मैं नमाज पढ़ना, ते वो मलंग पता की कहन, बाबा इत्थे ना बन डाची है, साडा बजुर्ग नहीं इहो जिहा कम्मां नूं पसंद कर लो। बजुर्ग कबर ही सुता है, उन्हें उत्ते नवा कट्टा खोलिया, बाबा साडा नहीं पसंद करता, डाचियां शाचियां इत्थे ना बनी, इंज हो जाएगा ये। मौलाना फरमान लगे कोई मसला ही नहीं, इत्थे ही बननी। उन्हें जनाब नमाज पढ़ी, रकू कीता बड़ी तसल्ली दे नाल, सजदा कीता बड़ी तसल्ली नाल, क़याम कीता बड़ी तसल्ली नाल, रब नूं याद कीता, नबी अलैहिस्सलाम दी ज़ात पाक ते दरूदे पाक पढ़िया बड़ी तसल्ली दे नाल। सलाम फेरिया ना, जिस वक्त आए तो पता नहीं मलंगा ने की डाची नूं संघाया, ओ बेहोश पई बेचारी, बेहोश जमीन ते लेटी बेहोश। कह लगे तेन डकिया ही बाबा हुण होण ए ना उठी, ए ना उठी, ए हुण मुक्की। लखवी साहब ने ना लितर लाया, एक ठोकिया, अल्लाह अकबर, दूसरा लितर मारिया, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। जिले दूसरा लितर मारिया डाची उठ पई ते मलंग गल्लां करन, अपने बाबे नालों तगड़ा है। आ तुहाडा अकीदा है, तुहाडा अकीदा, इहो जिहा अकीदा मुसलमानां दा हुंदा। बुजुर्गो आ वेखिया जे मेरे हथ दी लकीर किथे जांदी है, मैं तुहाडी हवेली च जांदी है जिथे खोती बजी, क्या तुहाडी सारी उम्र इंज ही लंघ जाएगी? हाँ, हाथ दी लकीर किथे जांदी? अहले हदीस के सामने ना लकीर की बात करो, ना फकीर की बात करो, ना मीर की बात करो, ना अमीर की बात करो, ना आज के इमाम की बात करो, ना आज के हुक्मरान की बात करो, ना आज के जागीरदार की बात करो, ना आज के किसी हुक्मरान की बात करो। अहले हदीस के सामने बात करनी है, अर्श वाले के कुरान की करो, मदीने वाले के फरमान की करो। नाराए तकबीर, मसलक हक, मसलक अहले हदीस, हाजत रवा, मुश्किल कुशा, अहले हदीस वाला जवाब दे। नाराए तकबीर, मसलक हक, मसलक अहले हदीस, अल्लामा तेरा काफिला, अल्लामा तेरा काफिला, जब तक
واہ پروانے ہوں، واہ پروانے ہوں. گلا والا دی جماعت زندہ باد. اللہ تہاڈی زندگی چ برکت کرے. آکھو آمین. یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون. اے ایمان والیو، تواڈے تے شراب حرام ہے، جوا حرام ہے، قسمت آزمائی کرنا کرانا حرام ہے، تواڈے تے غیر اللہ دی پوجا حرام ہے. 4 چیزاں تو بچ جاؤ. اللہ جی پھر کی ہوئے گا؟ فرمایا 4 چیزاں کو تسی بچ جاؤ، جنت دے 8 دروازے اسی کھول دیاں گے. سارے کہو مل کے سبحان اللہ. میرے عزیزوں اور بھائیوں، اس مالک نال ایہو جی محبت، ایہو جہا پیار کرو. پتہ نہیں سانو ہو کی گیا، ساڈا پیرو پیر عقیدہ کیویں دا ہوندا جاندا. وہ ایک بی بی دی شادی ہوئی، خاوند فوت ہو گیا، پھر شادی، پھر خاوند فوت ہو گیا، پھر شادی، پھر خاوند فوت ہو گیا. ایک بندے دی شادی ہوئی تو وہ جناب وہ دی بیوی فوت ہو گئی، پھر شادی ہوئی، پھر بیوی فوت ہو، پھر شادی ہوئی، پھر بیوی فوت ہو. بیبیاں کہن انہوں بیبی نو ہاں ہے نہیں بندے کھاندی ہے. تے بندے جناب پتہ کی کون؟ تو بیبیاں مارن لی جمعہ چوڑا جہا. وہ کیڑا چاہتا ہے میری بیوی فوت ہو جائے، کیڑی چاہتی ہے میرا خامد فوت. ایویں لوکی گل. وہ رل مل کے نا سارے وہ دوواں دا بیاہ کر چھڑیا تے سویرے بیبیاں جا کے پتہ کرو بچیے کہ مریے. ادھروں بندے وہ بچیاں کہ مرے. پتہ لگا دوویں صحیح نے، مولوی مر گیا جنہیں نکاح پڑھے. لوکاں دے ایڈے گا کی دے کمزور، خدا دی قسم انج ہو گیا، یہ ہو گیا، وہ ہو گیا. جمعرات کرونا نکلے آجے، جمعرات انج ہو جاندہ ہے، اتوار نو انج ہو جاندہ ہے. میں کہا کچھ خدا دا خوف کرو. پھر مولویاں نویں کام شروع کی. میں ایک جگہ تقریر کرنے گیا، ایک مولوی جوں لگا توا لان لگا مولوی منظور تینوں لے 11ویں والا بڑیاں گلاں کرنا تو. بعد میں تقریر کرنے واسطے گیا، میں کہا تینوں لے 17ویں والا. سارے کہن چل اگے ہی کوئی ٹپا ماریا سو نا، میرا مطلب کوئی 5-6 نمبر اگے ہی ٹپا ماریا سو. تے سارے بندے کہن 11ویں والا تے ہویا. مولوی جی 17ویں والا کون ہے؟ میں چولو اس گل دا تانوں اجے نہیں پتہ لگا. 11ویں والا بھی وہ ہے، 17ویں والا بھی. پہلی تاریخ اللہ دی، دوسری، تیسری، چوتھی، 5ویں، 6ویں، 7ویں، 8ویں، 10ویں، 11ویں، 12ویں، 17ویں، 18ویں، 20ویں، 21ویں، میرے دوستو 23ویں، 25ویں، 26ویں. اور ساریاں تاریخاں اللہ دیاں، سارے دن اللہ دے، ساریاں راتاں اللہ دے. میں مالک تو صدقے جاؤں. دن بنائی، دن بنایا، رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے. پیار نال ایک باری پھر کہو، ٹھنڈ پا دیو پھر کہو. دن بنایا، رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے. صدیق، فاروق، عثمان، علی اور یار سارے سونے دی سونی جماعت بنائی اللہ نے. صدیق، فاروق، عثمان، علی اور یار سارے سونے دی سونی جماعت بنائی اللہ نے. اللہ نے دن بنایا، رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے. اتھوں دا میرا ایک یار مینوں جدے ملیا، پتہ نہیں میرے یار دا نا کی ہے ہن مینوں بیٹھ مرزا محمد آصف صاحب میرے نال جدے ملاقات ہوئی. تو مینوں ایتھے اج گل پئی یاد آوندی سی. کدی مکے ملنے آ کدی مدینے وچ، کدی ملنے آ مکے کدی مدینے وچ، کدی ملنے آ جدے کدی مدینے وچ. اج گلاں والے ملاقات کرائی اللہ نے. اللہ نے
اج گلاں والے ملاقات کرائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ دے نبی علیہ السلام دے بارے سننا ذرا، وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، مشرق مغرب شمال و جنوب اندر، مشرق مغرب شمال و جنوب اندر، سونے دی گل بات بنائی اللہ نے، سونے دی گل بات بنائی اللہ نے، اللہ نے سونے دی گل بات بنائی اللہ نے۔ اس تو اگلی گل سننا ذرا پروانے ہو، تڑپ جو، ہاتھ پیر اکھاں، ہاتھ پیر اکھاں کن نہ غلط سنن، ایسی سیرت پاک بنائی اللہ نے، سونے نبی علیہ السلام دی سیرت، ایسی سیرت پاک بنائی اللہ نے، ایسی سیرت پاک بنائی اللہ نے، ایسی سیرت پاک بنائی اللہ نے۔ امبر عطر خوشبواں سرمے نالوں ود، امبر عطر خوشبواں سرمے نالوں ود، قدمہ دی خاک پاک بنائی اللہ نے۔ خدا دی قسمیں میرے مصطفیٰ علیہ السلام، قدمہ پاکاں دی خاک ایسی پیاری ہے، ایسی پیاری۔ اور میں تھے ایک گل کراں، آج جڑے سانو گلاں کر دے نا کافر، روز تڑیاں لاندے، ہم پاکستان کو ایسے کریں گے، ہم پاکستان کو ایسے کریں۔ اور مولانا عبداللہ نثار صاحب دے بقول اس نے کہا تساں ساڈا کی مقابلہ کرنا ہے، وہ تہاڈی ماں گاں ہے، تہاڈا پیو بیٹھ کے ہے۔ اس نے کہا تہاڈی ماں گاں ہے، وہ تہاڈا پیو بیٹھ کے، تے نال ہی پھر تانوں پتہ نثار ہی۔ اس نے کہا ہاں ادھر میریاں اکھاں چکھاں پاؤ بادشاہ، میریاں اکھاں چکھاں پاؤ۔ اس نے کہا اسی کوکو کولا پینے ہاں، اسی سیون اپ پینے ہاں، اسی شزان پینے ہاں، اسی پینے ہاں مرنڈا، اسی پینے ہاں فانٹا، اسی پینے ہاں آب زمزم، اسی پینے ہاں لونی لسی، اسی پینے ہاں میٹھی لسی، اسی دو سوڈا پینے ہاں، اسی پینے ہاں کوکو کولا، اے پینے نے پیشاب کولا۔ اس نے کہا اے ساڈا کیویں مقابلہ کر سکتے؟ تانوں پھر پتہ نثار دیاں گلاں، نثار ایک وکھری ایٹم اللہ نے سانوں دتی ہے۔ اس نے کہا میں ایک کمیار نو پوچھیا تسی رحمانی بن گئے؟ اس نے کہا ہاں جی اسی رحمانی بن گئے۔ اس نے کہا وجہ کی؟ اس نے کہا وہ رحمان ہے اسی رحمانی، وہ بندے بناندا اسی بھانڈے بنانے۔ پھر نثار چونکہ پتہ تانوں نثار ہے، کون نثار بن سکے؟ آؤ جڑی گل تانوں سنانا چاہنا دوستو، دلیراں دا پیار دلیراں نال، شیراں دا پیار شیراں دے نال، پیاریاں دا پیار پیاریاں دے نال، سچیاں دا پیار۔ مولانا محمد صدیق باجوہ صاحب حفظہ اللہ تعالیٰ ساڑھے بزرگ بیٹھے نے، گل سننا ذرا میرے دوستو، اچھیاں دی دوستی اچھیاں دے نال، مجاہداں دی دوستی مجاہداں دے نال، دلیراں دا پیار دلیراں دے نال، اور گلاں والا دے رہن والے ہو آپ ہی تے تسی کہیں دے ہو شیراں دے شیر بیلی۔ الحمدللہ موحدہ نال پیار کریا کرو، مجاہدہ نال پیار کریا کرو، سیانیاں نال پیار کریا کرو۔ آؤ میرے دوستو اور عزیزو، نبی علیہ السلام دے سارے صحابہ کامیاب تے کامران، سارے دے سارے جنت چ رحمان دے مہمان۔ سنو کتھے لکھیا ہے، محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ نبی علیہ السلام دے یار کیسے پیارے؟ پھر میں گل کر دیا اللہ دی توفیق نال، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، حقدار ہو گئے، حقدار ہو گئے،
وہ لوگ کائنات میں سردار ہو گئے. پھر بولو, مل کے بولو, ذرا زور نال بولو, رات دے 1:45 بجے بولو. وہ لوگ کائنات میں سردار ہو گئے, وہ لوگ کائنات میں سردار ہو. ابو بکر عمر حیدر عثمان دیکھیے, ابو بکر عمر حیدر عثمان دیکھیے, ممتاز یہی دوستوں میں 4 ہو گئے, ممتاز یہی دوستوں میں 4 ہو گئے. وار کیا تھا جب بھی کسی نے رسول پر, کسی نے رسول پر وار کیا تھا, جب بھی کسی نے رسول پر, اصحاب پیارے بیچ میں دیوار ہو گئے, اصحاب پیارے بیچ میں دیوار ہو گئے, اصحاب پیارے بیچ میں دیوار ہو گئے. آواز دی نبی نے جب میدان بدر میں, آواز دی نبی نے جب میدان بدر میں, سب یار جان دینے کو تیار ہو گئے, سب یار جان دینے کو تیار ہو گئے, سب یار جان دینے کو تیار ہو گئے. اور اسلامی سال دا پہلا جڑا مہینہ ہے وہ محرم ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی شہادت 1 محرم نو ہوئی, حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت 10 محرم نو ہوئی. اور اسلامی سال دا آخری جڑا مہینہ ہے وہ ذوالحج 18 ذوالحج نو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی. اسلام دی ابتدا بھی شہادتاں تے وے, اسلام دی انتہا بھی شہادتاں تے وے. اور دوستو یاد رکھیا جے, اے جان اللہ کریم نے عطا فرمائی ہے, اگر مالک دی خاطر بندہ قربان کر دے تے ہور کی چاہیدہ ہے. پاک پیغمبر علیہ السلام دے صحابہ صدقے جاواں کس قدر نبی علیہ السلام دی خاطر تے نبی علیہ السلام دے دین دی خاطر تن من دھن قربان کرنے والے. سنو قرآن, الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت علیہم فالذین آمنوا به وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون. واہ قرآن تیرے تو صدقے جاں. اس واسطے دوستو آخری پھر گل کران تے میں اجازت جاواں. دل لگ دے نبی جی دے پیران دے وچ. اللہ اللہ اللہ, میں نے بخار قسم میں اچھا ایک جفی پا دیو. لو جی بزرگ فرما رہے نے, ویکھو جڑے کھلوتے نے وہ کھلو کے سن دے نے پہ. 2 بار نہیں آیا. اچھا چلو ٹھیک. مولانا فرما رہے نے اگے تو نہیں آیا, آج تو قدرت والو قابو آ گیا ہیں. وہ دو حساب بنے ہیں. ایک مولوی گیا نا ختم دین واسطے, او دا نا سی بشیر تے منڈے دا نا سی نظیر. بشیر نظیر نو کہنے لگا بھی تو بعد چاہ جی, زیادہ سامان ہویا تو پھر چک لیں پتر رل کے چک لیں. اوتھے گیا تو صرف دال روٹی. نظیر مگروں آیا, کہنا ابو جی میں آ گیا. اس گیا بشیرن و نظیرن, نہ حلوہ نہ کھیرن, پھنس گئے تقدیرن. چلو میرا مطلب آج قابو آئے. خیر جھڑی بات تھوڑے گوش گزار کرنا چاہنا.
تو جو فرمایا جی میرے پاک پیغمبر علیہ السلام یا ایوہن نبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا۔ ایسا سونا مصطفیٰ ہے کہ صحابہ کیوں نہ پیارے ہون، دین کیوں نہ پیارا ہوئے، انہاں دیاں شہادتہ اللہ کیوں نہ پسند کرے۔ میں صدقے جاواں اس قدر شہادت حاصل کرنے والے صحابہ پاک پیغمبر علیہ السلام دے، اس قدر سونے صحابہ دین واسطے قربانیاں دین والے، دین واسطے تن من دھن قربان کرنے والے۔ دل لگ دے نبی جی دے پیران دے وچ، مینوں کھچی نہ پھرو اینا شہران دے وچ، دل لگ دے نبی جی دے پیران دے وچ۔ میں تے کال اللہ، میں تے کال اللہ، کالا رسول منیا۔ شرک و بدعت والے، شرک و بدعت والے بت نو میں ہتھیں پنیا۔ شر چھڈ کے تے حصہ لیا خیران دے وچ، دل لگ دے نبی جی دے پیران دے وچ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دل لگ دے زبیراں خبیباں دے وچ، دل لگ دے بلالاں صہیباں دے وچ، دل لگ دے حسان جے شاعراں دے وچ، دل لگ دے نبی جی دے پیران دے وچ۔ میرا پیر سچا جگدا ہے پیر سجنا، جی دے نام نے کلیجہ دیتا چیر سجنا۔ ہن مڑ مڑ نہ بھیجو مینوں غیراں دے وچ، دل لگ دے نبی جی دے پیران دے وچ۔ سارے پڑھو ہم مل کے بڑا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی دے صحابہ اس قدر عظیم، دین تے او عظیم ہے، صحابہ نے تے او عظیم نے، تے سونے نبی علیہ السلام دے اخلاق دیواری آئی۔ رب تعالیٰ فرما دینے بسم اللہ الرحمن الرحیم، نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سونےو میں تانوں خلق عظیم دا مالک بنایا۔ دیکھو آج جڑا بچہ ہے انہیں شاید یزدانی صاحب نو ویکھیا بھی نہ ہوئے، یہ دی ہون 23 کو سال عمر، 20 سال 23 سال ہوئے۔ کتنی عمر تھی؟ 18 سال۔ اللہ مگو 18 سال، میں پہ کہنا 18 سال۔ انہیں یزدانی صاحب نو ویکھیا نہیں، کہنا انہاں دی طرح سنا دے۔ آئے آئے بلال صدیق باجوہ صاحب کون دلاں وچوں محبت کڈے، جنہاں دے دلاں چ رب محبت پائے۔ کعبہ کے رب کی قسم ہے ہمارے دلوں میں اللہ نے اپنی محبت ڈالی ہے، نبی کریم علیہ السلام کا پیار ڈالا ہے۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ، حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما، طلحہ، زبیر، سعد، سعید، مہاجرین و انصار، مکہ، مدینہ، تابعین، تبع تابعین، ائمہ دین کی محبت ڈالی ہے، کوئی نکال نہیں سکتا۔ آج بھی جن کے دلوں میں علامہ شہید کا پیار ہے، یزدانی شہید کا پیار ہے، کوئی نکال نہیں سکتا۔ یہ اس بات کی دلیل ہے انہوں نے رحمان سے محبت کی ہے، نبی سلطان سے محبت کی ہے۔ نعرہ تکبیر، شہدائے اہل حدیث، شہدائے اہل حدیث، جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا، علماء اہل حدیث، شیر پنجاب مولانا منظور احمد صاحب۔ خدا دی قسمیں میں حیران ہاں اس قوم دے جذبے تے، قوم کتنی وفادار۔
18 سال دا بچہ کہہ رہا یزدانی صاحب دی طرح سنا دیو. الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا. اور یزدانی شہید رحمت اللہ علیہ قرآن پڑھیا چنیوٹ هُوَ الَّذِي ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفا باللہ شہیدا. اور قرآن پڑھا یزدانی شہید نے رحمت اللہ علیہ نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين. فمن تولى بعد ذلك فأولئك هم الفاسقون. دعا کر دیو اللہ یزدانی شہید دی قبر نو جنت دی کیاری بنا. اللہ علامہ شہید دے جنت درجے بلند کرے. کیا ہو وقسی بلال صدیق باجوہ صاحب، کیا ہو وقسی. علامہ شہید ملتان کے جلسے میں ایک بات انہوں نے کی، فرمانے لگے یہ وہ ملتان ہے جہاں میں نے 48 گھنٹے کے بعد روزہ افطار کیا. 48 گھنٹے کے 48 گھنٹے مجھے روزہ افطار نہ کرنے دیا گیا. تو ساتھ ہی رو کر فرمانے لگے اگر وہی میرا روزہ اللہ کی بارگاہ میں قبول ہو جائے تو میرے لیے نجات کا سبب ہو جائے گا. اور ساتھ ہی انہوں نے ایک بات کی، وہاں سنو ذرا. چند مولوی، چند درباری سرکاری ملا اس وقت ڈی سی صاحب ہوا کرتے تھے، آج ڈی پی او، اس وقت ڈی سی. چند درباری ملا ڈی سی صاحب کے پیش ہو گئے. ڈی سی صاحب کو کہنے لگے علامہ کو نہیں آنا چاہیے، علامہ نہیں آئے گا، علامہ یہاں ملتان میں خطاب نہیں کرے گا، عام خاص باغ میں نہیں جلسہ کرے گا. علامہ صاحب چلے گئے اور ساتھ ہی جا کر تقریر میں کیا کہا، فرمانے لگے کعبہ کے رب کی قسم ہے سن لو، اگر ملتان کی انتظامیہ میرا جلسہ عام خاص باغ میں نہیں ہونے دے گی تو میں ڈی سی کے گھر کے سامنے جلسہ کروں گا. کتھے گئے علامہ صاحب، کتھے گئی ہو قیادت، ایڈی دلیری، ایڈی بہادری. اللہ انہوں نے کروٹ کروٹ جنت عطا فرمائے. میرے دوستو اپنے شہداء دے بارے دعا کریا کرو. تے گل سنو، میں بخار دے باوجود اگر آ گیا نا تے ککڑی چوں اکو واری آنڈے نہ کڈو. الحمدللہ رب العالمین. آخری ہے مولانا دی وہی گل آخری. مولانا دا کی نام ہے؟ مولانا محمد شفیع صاحب. سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. حضرت شیخ القرآن صاحب رحمت اللہ علیہ اور مولانا روپڑی صاحب رحمت اللہ علیہ. قل اللہم مالک الملک توتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر.
اور ساڈے علماء خدا جان پھر حافظ محمد عبداللہ صاحب شیخوپوری رحمت اللہ علیہ قرآن پڑھنا سن ذرا دھیان نال تینوں عبداللہ شیخوپوری قرآن سنانا آیا ہے۔ اللہ پاک نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ ایک دن کہن لگے تقریر کردے کہن لگے میں نکاح ہوندا مجھاں چاردا ہاں، ایک مجھ بڑا خراب کرے، کدی اودی پیلی چ منہ مارے کدی اودی پیلی چ منہ مارے۔ میں اپنے ابا جی نو آگیا ابا جی اب مجھ بڑا خراب کر دیے، اب مجھ بڑا خراب کر دیے دا کوئی حل کرو۔ میرے ابے نے مینوں قلعہ کڑھا دیتا، میں قلعہ جس وقت مجھ دے گھڑ پایا، جدوں بھی کسے دی پیلی چ منہ مارن لگے اگوں قلعہ کٹے پچھوں عبداللہ کٹے۔ نالوں نے ایک مثال دیتی کہ بدعتن مجھ دا اے برا حال ہویا، اسی طرح بدعتی جیڑا بندہ ہے او دا برا حال ہوئے گا فرشتیاں کونوں مارا پین گیاں۔ دعا کرو اللہ ساڑے علماء جیڑے دنیا تو چلے گئے اللہ جنت کدے نہیں میرے بزرگاں دا کی نام ہے محمد صدیق تو محمد صدیق قاضی صاحب سنا دینا تینوں روٹی جڑی پئی۔ محمد صدیق قاضی صاحب حفظہ اللہ فرما رہے ہیں دعا کرنی ہے، اے میری پتری دا آرڈر ہے میرے کو موڑیا نہیں جاندہ، روٹی کھا دیئے کہ نہیں صرف ماں پوچھ دی کنے ڈالر تو کمائے باقی سارے پوچھ دے میں رسدہ تے منو سی مناندی میری ماں باقی کر دے سی میرے نال سارے رس دے۔ اور ایک اللہ والے نے بڑی ماں دے بارے نظم پیاری، عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، جب تک سونا لال گھر نہیں آمدہ رہندیاں بوئے ول نگاواں ماں دیاں، بھوک تے دکھ وچ ذرا بھی نہیں گھبراوندی کنیاں اچھیاں نے فضاواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں، سخت گرمی میدان وچ بوٹا بوڑدا کنیاں ٹھنڈیاں نے چھاواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں، رو پے خود خاتم الانبیاء یاد آیاں جد وفاواں ماں دیاں، یاد آیاں جد وفاواں ماں دیاں، پوچھ لیا کہ منظور گناہگار یتیم نو جگ تو ود قیمتی نے ساواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ایک بج گیا، ڈیڑھ پونے دو، یا اللہ انہاں دا انی دیر تک بہنا قبول فرما لے۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔
یا حی یا قیوم برحمتک نستغیث حسبنا اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر نعوذ باللہ من جہد البلاء و درک الشقاء و سوء القضاء و شماتت الاعداء اللہم لا تقتلنا بغضبک ولا تہلکنا بعذابک وعافنا قبل ذالک اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ انت ولینا فی الدنیا والآخرہ توفنا مسلمین والحقنا بالصالحین ربنا تقبل منا انک انت السمیع العلیم. یا اللہ بیماران شفا عطا فرما، اللہ بے اولاداں نو صالح اولاد عطا فرما. یا اللہ جڑے مقروض نے انہاں دے قرضے دور فرما. یا اللہ قرآن و سنت دا بول بالا فرما. اے بزرگاں نو اللہ سونیا چودھری محمد حسین ٹھیکیدار صاحب نو اللہ صحت عطا فرما. ہاں جی حاجی محمد اعظم صاحب یا اللہ انہوں نے شفائے کاملہ عاجلہ دے. اللہ سارے دیاں دلی خواہشات پوریاں فرما، تمناواں پوریاں فرما. یا اللہ ساؤنڈ والے ساڈے بھرا نے کڈا سونا اج ساؤنڈ چلایا، اللہ انہوں بہت نیکیاں بہت اجر عطا فرما. یا حی یا قیوم برحمتک نستغیث سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.